دین اسلام دی دعوت نہیں یا ایوہ قولوا لا الہ الا اللہ تفلحوا اے انسانو اچو دم دم کے سچے رب جو در دکھایا اللہ جو آخری نبی آیا سچو دین آخری آخری آیا تو
نصیب کلمہ پڑھو جینے میں داخل تھا اللہ جل جلالہ جی اصلاح فرمائی پڑھن نے دین کی تبلیغ فرمائی جتے ماں بے ادب وا سے ادیب بن گیا جتے ظالم وا سے عادل بن گیا جتے مولا پیارا دوستو فاسق فاجر مسجد امام خطیب بن گیا مؤلف بن گیا جدی ان پر انقلاب محسوس کیو اگے یہ کون ہوا سی جی اسی اج آیا یا اساں دی محنت کرنے آمد دے لال لال اللہ اللہ انہاں کے احساس چھو تے دوستو جنے ماں دے ماں ساتھ اتنی محنت کیا تے پان خالی ریو کو سن جو درو کو مٹی کو بکری کو بکر کو اٹھ کو گورو جیوٹ جیڑو حالا یار یار جڑا کھڑی ہلی ہسنے دے کلیمے دے نانے دی خدمت میں پیش کیو تے صحیح اساں کے جو وڈی بہتی پیا رات دی اساں کے جو سدھارے چھڑو آ جی رب فرمایو وتی وَالطُّورِ سِينِينَ وَهَذَا بَلَدُ الْأَمِينِ لَقَدْ خَلَقْنَا الْإِنْسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ رب كريم فرمائي دعا مُكِ انجير جي ون جو قسم زور جو قسم طور سينا جبل جو قسم مُكِ عمر وارے شہر مکہ جو قسم جي مُکھاں تا پُچھو تا مُکھ پر حقیقت اسلام جا زیور اے جو کچھ پنجو جڑو حال حبیبا کیو پیش کریا بچے نکلا نہ کھڑی غریب غریب سٹی نہ آیو پر حلی حلی وجی خدمت میں پیش کیو عرض کیو کہ اللہ جا اساں دی یاری قبول پیش اللہ جا Hello, hello, hello. Say it, say it.